یا رسول اللہ تیری عظمت کی جھلک دیکھ کے میرا عظمت کی جھلک دیکھ کے معراج کی رات کب سے جبریل کی خواہش تھی بشر ہو جاؤں تیری عظمت کی جھلک دیکھ کے معراج کی رات تیری عظمت کی جھلک دیکھ کے معراج کی رات کب سے جبریل کی خواہش تھی بشر ہو بشر ہو جائے گر وہ بشر ہیں تو پھر ہم بشر گر وہ بشر ہیں تو پھر ہم بشر گر ہم بشر ہیں تو پھر وہ بشر کیوں یہ راز ہے ایک وہی سمجھے جسے حقیقت سے آگئی ہے خاکی تے اج انہاں نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے او خاکی تے انہاں نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے او خاکی تے انہاں نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے کیونکہ اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلے آئے نالے اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے درد سناون چلے آئے نالے اونا دید دے پیاسیاں عرشیاں نو دیدار کراون چلے آئے اونا دید دے پیاسیاں عرشیاں نو دیدار کراون چلے آئے اوتھے دور دے اوتھے دور دے اُتے موسیٰ نو سی حکم نالن اُتارن دا ایتھے جوڑیاں دے نال حبیب ساڈا اج عرش سجاون چلے آئے ایتھے جوڑیاں دے نال حبیب ساڈا اج عرش سجاون چلے آئے آزم میرا بہانا ہے در اصل او والی عرشاں دا آزم میرا بہانا ہے در اصل او والی عرشاں نورانو اک جا کر کے او دوئی مٹاون چلے آئے تو نورانو اک جا کر کے او دوئی مٹاون چلے آئے دیکھنوں بس ویکھنوں او ساڈے ورگا پر اسی کدوں اس مل دے
پتھر نال دے پانی بکنا تے پھل کنڈیاں نال نہیں تل دے پتھر نال دے پانی بکدا پھل کنڈیاں نال نہیں تل دے جو اسرار حضور تکھل او ہر اک تے نہیں کھل دے کیونکہ آزم او عرشان تے پھر دا تے اسی کنیاں دے وچ روح